عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ دور خلافتو عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ تا یو دعا تیلی دا اشرفو یعنی دا دراہیم ویوڑی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ تا ویدا روپی با تخرج کی اخپل لونو باندے او لونو لبائی ورکی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ ورتے ویدا دی مال راوڑی وی تعلمی ندی روڑی ویدا می استادی لونو لروڑی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ لونو عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ تاوی وی منگتا زمان پلار حاغ سخودلی دی او زمان پلار تا زمان نبی حاغ سخودلی چی آغا دا دی اشرپو ضرورت آغیتا نشتا وی سی خودلی دی وی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ واقعہ خودلی دا او آغا سورہ واقعہ چی من ویو نو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھئی اللہ پاک بپتابانے لوگا دا نراولی زکاة دا سورہ واقعہ دا غیر دا فکولو دا پارا دا دا عبداللہ ابن مسعود تلان ہو لونو ویلا نو پکار دا نندا مسلمانان سمر چی شکایت کی منگا لوگا دا پلان کے دے ڈنگرے دے نو دا لوگا چی دا غکی ختمیگی نو دا پس ختمیگی پا اعمالو سر ختمیگی او آغا اعمالو کی یو عمل جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خودل دے سورہ واقعہ وے اللہ پاک و پتا سبانی لوگا ہینے نراولی ساسو بچو بانی با لینے لوگا نراولی پتا سبانی با لوگا مصیبت دا لوگی نرازی ذکر دا عبداللہ ابن مسعود رترن وقبلو بچو تا خودلو امات زمان نبی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم خودل دے پکار دا دا چی منگا و تاسو مسلمانان یعنی دا سورہ واقعہ اخپل معمول جو کو دا ماخا مانزن رستو خصوصی دا دی تلاوت کو اللہ دی دا عمل کو توفیق را نصیب کی وما علینا الا البلاغ